جی مظہر بھائی، ٹھنڈ دی سناؤ، کی صورتحال؟ کجھ نہ پچھو بھائی جان، ایتھے تاں پوہ مانہہ بنیا پیا۔ اچھا جی۔ بھائی جان، ایہہ لوک، میں ایہہ سوچدا پیا ہاں، ہن اج ہاڑ دی پہلی کہ دو ہو گئی ہے، اسی سردی نال کمی جا رہے ہاں تے انہاں لوکاں دا پوہ مانہہ دے وچ کی حال ہو، تے اسی، میں تے ایہہ سوچ کے۔ اینی ٹھنڈ شدید قسم دی کہ یقین کرو، کچھ دیر پہلے تک ساڈے دند جیہڑے نا آپس انج وج رہے سی کہ جیویں عید دے اتے لوکی اک دوجے نوں گلے نہیں ملدے، انج کر کے ٹک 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 ٹک۔ تے اس ٹائم ناران توں تقریباً کوئی 4 توں 5 کلومیٹر اسی پچھے ہیگے آں۔ تے ایہہ صورتحال ہے جناب، بہت ٹھنڈ ہیگی ہے، بہت شدید قسم دی۔ تے مظہر بھائی اس ٹائم آکڑے ہوئے۔ اصل وچ کپڑے پائے، ہاں بھائی صاحب، کپڑے پائے ہوئے کاٹن والے، آپو بن کے لاہوروں نکلے آں۔ ایہہ نہ پتہ بھئی اسی ناران کاغان چوں لنگھ کے وینا۔ بھائی جان ویری سوری ہے، وینے کوئی لنڈے توں لبھدے، کوئی کوٹیاں جرسیاں پاواں گے دوئے ویر، کم گزارا ہوئے گا۔ حالانکہ سانوں اوتھے اک بھائی نے کہیا، تسی جیکٹ لے لو۔ اسی کہیا، یار، ایتھے مذاق کردا۔ ہاں، مذاق کر رہیا، ایتھے 47 ڈگری گرمی ہے تے اوتھے کیوں جیکٹ پانی ہے؟ تے ایہہ ہاڑ دا مہینہ ہے۔ ہاڑ دی دو، اج پہلی ہے، دو ہو گئی۔ ہاں، اج ہاڑ دی پہلی دو ہو گئی ہے تے ایتھے ایہہ حال ہے۔ باقی انشاءاللہ اوتھے مزید جا کے تہاڈے نال جو صورتحال ہوئے گی، اوہ شیئر کراں گے۔